امام رضا علیہ الصلوۃ والسلام مولا فرمیندن کہ بندے دے اتنے گناہ ہوئن کہ زمین تے آسمان علا خلا پر ہو ونجے اپنے گناہاں دے بخشواں دی طاقت نہ رکھیندا ہوئے۔ موسیٰ کاظم دا بچڑا فرمیندے او محمد و آل محمد دے اتے درود بھیجیندا ونجے اللہ اس دے گناہ معاف کرنے ونا۔ اچھا ہے کہ بھی دسائی ونجا صلوات ایک ایسی عبادت ہے، مریض بیمار ہوئے ان دی شفا یابی واسطے پڑھو، مرحومین دے بخشواں واسطے پڑھو، گھر دیاں پریشانیاں مشکلات دور کران واسطے پڑھو، رزق دے اضافے واسطے پڑھو۔ اے محمد و آل محمد تے درود پڑھنا نہیں بلکہ ایمیں سمجھو اللہ آل محمد دے صدقے تو انہیں دعائیں قبول کریں دے۔ نعرہ تکبیر، خالق دا نام بلند ہے، بلند آواز نال کافی سارے بیٹھے ہو۔ اے مجلس عذاب ہی درس توحید ہے، کربلا دے لکو دک صحرا دے اندر حسین درس توحید دیتا ہا۔ حسین دے منن آلے بلند آواز نال دنیا کو پیغام دیو۔ اساں شیعہ اللہ دے منن آلے ہاں، اللہ دے رسول دے منن آلے ہاں، رسول دے اولاد دے منن آلے ہاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمنان لعنت، رسول اور اولاد رسول دے دشمنان لعنت، ہدیہ صلوات۔ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين۔ بے شمار الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين۔ صلوات۔ سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابی القاسم محمد۔ صلوات۔ وعلى وصيه ووزيره وخليفته وابن أمه ووارث علم الأولين والآخرين أمير المؤمنين علي بن أبي طالب۔ صلوات۔ وعلى السيدة الجليلة
المخدومة المأسومة جداں وسدی ہے چھٹی ڈاڑی والے عزادار بیٹھے ہو میں کہ جڑا محمد دی دھی وسدی ہے مخدومہ ہے معصومہ ہے جڑا محمد دی دھی دے بخت ڈھلین مظلومات المقتولات المحرومات عن حق میراث ابیا جداں روندی آئی ہے ادبیاں غریب حسین کو ہر کوئی عہدائی میں کہ غریب حسین کو ہر کوئی عہدائی پر اصل غریب علی جندے سامنے ہاتھ رکھ پاسے تے ماں حسان دی رون دی بلاؤں نے جنہاں دی آوازاں بلند ہوئیں میں لکھ دفعہ کھاں غریب حسین کو ہر کوئی عہد ہے پر اصل غریب علی جندے سامنے ہاتھ رکھ آیوں پاسے تے ماں حسان دی رون دی رہی علی وڈا غریب کیوں ہے پتر حسین دے مارن مسلمان دھیاں حسین دے مارین وڈا غریب علی کیوں ہے وجہ پیا دسینا آدھا پیا اگ لگی ہے حسین دخیمیاں کوں پر مران دے بعد لگیے او مظلوم ہے پیر علی جندے سامنے لگ دی رہی ادا زہرا ناراض نہ ہوئے میں ڈاڈھا غریباں زہرا بابے کو میرے دکھاں دی شکایت نہ کر رہے میں غریباں عدداراؤ مکانیاؤ گھروں ٹر آئیو بطول دے پتران دا پرسا دیوان ویسائیں رسول دی رول موئی دی کوں میں رسول دی دے دکھ بیٹا پردان جو دکھان دی ابتدا ہوئی ہے دروازہ زہراتوں میں ادانا مر ونجن دے بعد ہر کوئی دکھان تو چھوٹو اندائے کجھے جڑا دکھا ہوئے پریشان ہوئے تکلیفاں مکویں دین جڑا مر ویندائے اللہ دی بھری کائنات چ حسین دی مائے جندے مر ونجن دے بعد دکھ نہیں مکے علماء دن آجی قبر چ کائیں ویلے اٹھی کھڑ دیئے کائیں ویلے بائے تھین دیئے ایک آتے چ حسن دزار علود چولے بے آتے چ حسین دلو والا چولے چاک اٹھی کر دیا دیئے میڈا اللہ کیڑا جرمہ میری اولادا کیڑا جرمہ میڈیاں دھیاں دا کائیں ویلے کائیں بزار کائیں ویلے کائیں بزار آدیاں مارو انہاں دے چھڑاوان آلے ٹور گئے اما بعد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بإمامہم صلوات دعائی کہ اللہ رب العزت بانی آمدہ فرش عذاب اچھایا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے تسا حاضرین دا ٹورایا میں حقیر دا ٹورایا
اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے. جتنے مومنین بیمار ہیں حاضرین دے اندر جتنے بیمار ہیں بیمار کربلا دے صدقہ شفاء کاملہ عاجلہ عطا فرماوے. ایک دعا واسطے آکھے گئے حسن نواز مومن ہے ماتمی ہے میرا اللہ بطول دے پتروں دا درد رکھیں دے کریم اللہ واسطہ ہی ہوں امام دیاں جن دیاں دھیاں پیو تو بغیر 28 عیداں کی تیان ہے. اس امام دی قید دا واسطے جڑا قید اجتہا پر ماہاں دے نال ہا بہناں دے نال قید ہا اس غریب بیمار قیدی دی قید دا واسطے حسن نواز کو رہائی عطا فرما. انہاں دعائیں دی قبولیت واسطے اپنے اپنے دعائیں دی قبولیت واسطے اچھی صلوات. گرمی ڈھیر ہے عزاداری بھی کیتی نے جلوسیں بھی رہے ہو مجلس بھی ضروری ہوندی ہے جو اس مجلس اہداف مقصد امام حسین علیہ السلام بیان کیتا میں دے تاکہ آمن والے لوگوں کو پتہ لگے حسین اٹھیا کیوں آ حسین کٹھا کیوں آ حسین رلیا کیوں آ. میں تو آدھے سامنے قرآن مجید فرقان حمید اللہ دی لا ریب بے عیب کتاب دی ایک آیت دا کچھ حصہ ذکر کیتے. اللہ فرمائے یوم ندعو کل اناس بے امامہم. بندہ 50 سال زندگی گزارے 20 سال گزارے 70 سال گزارے 100 سال زندگی گزارے بندے مر ونجن دے بعد دن محشر دے میں اس کو زندہ کرے ساں اپنی دربار دے ساں اور اس کو اپنے دربار بلا کے اس دی زندگی دا اس کو گھنساں حساب تین 50 سال گزاریے 70 سال گزاریے 100 سال گزارے 20 سال گزارے میں اس کو پوچھاں دسا کیڑے ہاتھی تین چونیان جنہ دی سیرت عمل کرندہ رہی ہیں پتہ تا کراں انہاں کو چونیا آوی جنہ کو میں دسایا محمد دکھایا. میری گل دی سمجھ آن دی پئی ہے سرائے کی سمجھ دے ہو چلو ماشاءاللہ یہ تو چنگی گل ہے. اللہ آگ دے میں ایک سڑ کے اندے کول پوچھاں کہ میرا بندہ میں تے کو نعمتاں بھی عطا کیتے ہن تے کو صحابی عطا کیتا ہم تے کو تیرے ہی جسم دے ہوتے سلطانی بھی عطا کیتی ہم تے کو ہاتھ عطا کر کے ان ہاتھاں دا اختیار عطا کیتا ہم اکھ عطا کر کے اس اکھ دا اختیار عطا کیتا ہم زبان عطا کر کے اس زبان دا اختیار عطا کیتا ہم میں کو دس آتا صحیح تین کیڑے پیر بنائے ہن ہون قیامت علی جمہار میرے دربار آیا کھنے میں ہر بندے کو اندے امام دے نال اٹھے ساں امام ہویا صحیح تا بندہ پارے ہاں اگر امام صحیح نہ ہویا تو پھر بندہ ویسی پھاس خدا فرمے سی تو ہیں جتنا نیکیاں کیتے ہیں جتنے نیک کم کیتے ہیں جتنے لوکاں دی مدد کیتی ہے تیرا ہادی جو صحیح کہنا ہا جڑا ہادی ہا او کئی ہور رستے تے پیا ویندا ہا حسین والا رستہ تا ہا کہنا میں تیریاں ساریاں عبادتاں تیرے منہ دے اتے مریندا کیوں تے اوندے حکم دا انکار کیتے جدا محمد نے 100,000 صحابہ کو کٹھا کر کے صحابی نال حاجی بیان انہاں کو کٹھا کر کے میرے حبیب نے جو دسایا ہا کہ لوگوں یاد رکھائے میں محمد تھوڑے دیاں دا مہمان رہ گیاں میں دین کو بے وارث چھوڑ کے نہیں ویندا پیا جس علی دا ہاتھ پکڑ کے میں دکھیندا کھڑا میرے بعد میرے دین دا وارث یا اے علی ہے یا اے علی دے یار ہاں پوتر وارث ہے نا ماشاءاللہ ماشاءاللہ یا علی بسم اللہ بسم اللہ یا اے وارث علی ہے یا اندے یار ہاں پوتر وارث ہیں انسان جنہ قیامت علی جمہار اٹھایا ویسی قیامت دے معاشر دے تپ دے صحرا دے اندر تپ دے میدان دے اندر انسان کو 2 چیزاں دی بہت سخت ضرورت ہو سی ایک پانی دی بہت سخت ضرورت ہو سی جو پیاس لگی ہوئی ہو سی دوسرا انسان کو سائے دی بھی سخت ضرورت ہو سی مقدر انہا لوگاں دا جنہ علی کو امام من گدے جنہ علی کو رہبر من گدے جنہ علی کو آقا من گدے مقدر خوش نصیبن او لوگ خوش بختن او لوگ جنہ علی کو امام منیے جو روایت آہ دیئے جیڑا پانی علا جام ہو سی معاشرے چ او بھی علی دے ہاتھے چو سی جیڑا سائے علا علم ہو سی او بھی علی دے
دن معاشر دے تو اگر اپنی صفات گنن گیا کھڑا ہو سین، دن معاشر دے تو اپنی آسانیاں منگن گیا کھڑا ہو سین، تو یاد رکھ گنی جنہ دین دے اتے قربانیاں دیتے ہیں او اس دن دے مالک ہیں، او اس دن دے وارث ہیں، او اس جنت دے بھی وارث ہیں جس جنت دیاں تو خواہشاں رکھیں دیں۔ امام اللہ نے ساکوں دیتے ہیں، ان دی آواز تھوڑی سیٹ کر، پانی تھوڑی دے دے سو۔ بسم اللہ صلوات پر آل محمد ذات ہیں۔ اللہ اکبر اللہ اکبر۔ ناراض نہیں ہونا، کوئی مسئلہ نہیں۔ یا علیہ السلام۔ انہاں جنہاں نے دین دی حفاظت کیتی ہے، جنہاں دین کو بچائے، انہاں دے بچاون دا انداز دیکھ، انہاں دین دی حفاظت کیتی ہے، حفاظت کرن دا انداز دیکھ، جنہاں کو تائیں منیے آقا بنائی، رہبر بنائی، رہنما بنائی، انہاں دا بھی دیکھن کردار، انہاں دا بھی دیکھن کردار، اے او ہیں جنہاں لکھو تک صحرا دے وچ کھڑے ہو کے آکے او یزید دنیا خاموش ہون دیے ہو ونجے میرے ریک میں علی دا پتر آیا کھڑا، دنیا چپ باندھیے بہ ونجے میرے نانے دا دین مشکلے چھے، ہر کوئی گھر دے اندر بہ روے حسین میدان چاہے، صرف حسین میدان چ نہیں آیا کھڑا، اس حسین کو حسین نہ دیکھیں، اس حسین کو اس حسین کو دیکھے حسین نہیں، اے حسین بذات خود اپنے اندر محمد بن کے آیا کھڑے، 1,24,000 پیغمبر دی محنت بن کے آیا کھڑے، اللہ دے دین دی بقا دی ضمانت بن کے آیا کھڑے، قرآن دی ایک آیت دی تفسیر بن کے آیا کھڑے۔ یاد رکھ اگر اس زکو تک صحرا دے اندر دین مردے ہوئے دین دے اندر کوئی شے جان ڈال سکتی ہے، او میں حسین ابن علی دی روح ہے۔ یاد رکھ میں حسین ابن علی اج 72 کنال گھن کے تھوڑے جائے میرے نال ہیں، اپنے پتران کنال رلا کے، بھیراواں کنال رلا کے، مہمانہ کنال رلا کے، تھوڑے جائے بندیاں کنال رلا کے، یاد رکھ اس اندازت میں دین دی حفاظت کرنی ہے، رہن دی دنیا تک دیواراں لوگ کالیاں کر کے دے سن، حسینیت زندہ باد ہے، یزیدیت مردہ باد ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، حسینیت زندہ باد، حسینیت، زندہ باد، یزیدیت، یزیدیت، بر محمد وآل محمد بلند صلوات۔ پھر اس میدان دے اندر حسین نے جنگ دے اتوار، جنگ دے قواعد، جنگ دے طریقے حسین نے بدل دیتے ہیں۔ کیوں حسین خالی حسین نہ ہا، حسین امامت دا وارث ہا، امامت دا بادشاہ ہا، حسین خالی حسین نہ کھڑا ہا، حسین بلکہ ایک بادشاہ بن کے آیا کھڑا ہا، ایسا بادشاہ جڑا راندی دنیا تک ہر با غیور دی غیرت دے اتے حکومت کریں دے، ہر با حیا انسان دی حیا دے اتے حکومت کریں دے۔ یاد رکھائے اگر انسانیت دے اندر رہن والے چھپے ہوئے یزید کسے انسان کو بے غیرتی تے بے حیائی دا درس دیوان دی کوشش کرے سن، میں انہاں کو پیغام دینا درس دیوان دی کوشش نہ کرائے، اسادے انہاں چھوٹیاں چھوٹیاں بالان دے اندر اج بھی اصغر دا کردار موجود ہے، اج بھی حسین دا اکبر موجود ہے، اج بھی حسین دا عباس موجود ہے۔ تو آہ دینا اے شیعہ جھلے ہوئے ودن، تو آہ دینا شیعہ عجیب عجیب رسمہ کٹی ودن، شیعہ کہیں ملے گھوڑے کو لائے آنن، شیعہ کہیں ملے علم چاہ کے لائے آنن۔ یاد رکھ تے کو نہیں گھوڑے تو تکلیف ہے، تے کو نہیں علم تو تکلیف ہے، تے کو تکلیف اس واسطے ہے تیرے اندر بیٹھے چھپیا ہویا یزید، اس یزید کو خطرہ ہے اگر اے علم دیکھ کے حسین دا عباس پھر میدان آ گیا میں پھر برباد ہو ویسا۔ اے اسا زل جنا، اے اسا علم، اے حسین دے تازیے، اسا اپنی منمانی دی وجہ تو نہیں چاہندے، اسا چاہ کے پیغام دیں دیں دنیا لے کو، او دنیا لے ہو کل حسین ہاں کلھا، آج اسا ہیں کروڑا، حسین دے عباس دا علم چاہ کے دنیا کو دے سیندے ودیں، او دنیا لے ہو جب تک سادے صاحب باقی ہیں تب تک نہ عباس دا علم جھک سکدے نہ حسین دی مجلس رک سکدی ہے۔
اساں حفاظت واسطے آئے ہاں. پچھلے سال بکر دی ایک ویڈیو ہوئی, علی پور دی ایک ویڈیو ہوئی, علم مبارک زمین دے اتے آون لگا ہا. کئی عزادار اگاں ودھ کے اس علم کو آسرا دے کے کھڑا کی تہانے, حتیٰ کہ انہاں عزاداراں کو پتہ ہا جیڑی جگہ تو علم آندا پہ اتے ہن کرنٹ آلیاں تاراں تلے کرنٹ آیا اساری جان لگی ویسی. لیکن عزاداراں نے ایک پیغام دیتا رہندی دنیا تک کہ اساں او عزادار ہیں سادے دلاں دے اندر محبت نہ ساری والدہ نے سٹیے نہ سارے والد نے سٹیے. اے ہے اللہ دا وعدہ, حسین جیڑی بے دردی دے نال تو قتل ہونا پینا, میں تیرے نال وعدہ کرے نہ پیا. ہر با غیور ہر با حیا انسان دے دل دے اندر تیری محبت سٹ دے سا, او اپنی جان تا گوا دے سن, تیرا مان کو نہ چھڑے سن. یہ عام لوگ ہیں, اے لوگ عام نہیں, اے لوگ جھلے نہیں. ان لوگوں دے دل دے اندر حسین دی محبت دا نور روشن ہے. پھر میں عزاداراں کو احدارنا, او عزادارو مکانیو میرے مولا دے, عزادارو اپنے صفوں دی حفاظت کرو, اپنے جلوسوں دی خود حفاظت کرو, کسے تو امید نہ کرو. سادہ اللہ محافظ ہے, سادہ اللہ وارث ہے, سادہ وارث پردہ غیبت دے اندر موجود ہے. اساں کسے انسان دے محتاج نہیں, محتاج ہیں آل رسول دے یا اس اللہ دے جس اللہ نے سب کو انسان بنائے. عزادارو اپنے صفوں دی حفاظت کرو. کنا غور کتنے کہ اتنا خرچ کریں دے اساں, چھوٹے چھوٹے بچے جلوسیں لے آن دیا. کنا اس چیز ہوتے غور کتنے کہ اساں اہتمام کیوں کریں دیا, اس اہتمام دا مقصد کیا ہے. خالی آئے آئے رو کے ٹر گئے ہیں, خالی آئے آئے ماتم کر کے ٹر گئے ہیں, خالی آئے آئے خرچ کر کے لوگوں کو بلا کے اپنے گھر دے اندر مجلس کرا کے جلوس گھن کے پھر اسا اس کو ختم کر دیتے. اس دوتے غور کرو بھی اتنا بڑا اہتمام اسا کیتا کیوں ہے. اس دی وجہ کیا ہے, اس دی وجہ یہ ہے انہاں چیزوں کو اساں زندہ رکھنے, انہاں چیزوں کو اساں باقی رکھنے جنہاں چیزوں دی خاطر حسین نے لکو دک صحرا دے اندر اکبر دیاں پتر قربان کیتا. پتر کو ہم نے سوکھیں پر تسے پتر کو ہا کے پترانی لاشاں چاہنے آوکھیں. حسین نے سادے نال وعدہ کیتا کہ میں وعدہ کریں نا میں اس انداز اچھ قربان ہو ساں کہ رہندی دنیا تک توڑا دینی باقی رہ ویسی, توڑا ایمانی باقی رہ ویسی. میں ایسی بے دردی نال بھین دی چادر لٹوے ساں توڑیاں بھینی دے پردے سلامت رہ ویسن. یاد رکھے ہو میرے عزادارو, ایک وعدہ تو ساں میرے نال کرو. میں وعدے کیتن, میں اپنے وعدے پورے کیتن, میں حسین چاہتا تسا میرے نال وعدہ کرو. اے عزادارو میرے نال وعدہ کرو, تسا ہر او عمل انجام دے سو جڑا عمل میں حسین نے انجام لیتے. اگر میں تہتے خدا دی عبادت کیتی ہے تو تسا چڑھے ہوئے سورج دے سامنے خدا دی عبادت کرے. نماز فریضہ ہے, نماز واجب ہے. ہر عزادار ہر جلوس دا بانی جڑے جلوس دے بانی انہاں کو چاہیے نماز دا اہتمام اپنے جلوس دے اندر کرن تاکہ دشمن دے دیکھتے ہوئے اکھاں کو پتہ چل ونجے اے عزادار جے جتنا حسین دے غم دے نال پیار کرن اوہ جتنا حسین دے مقصد نال پیار کرن. پیغام دیو دنیا کو توڑی حسینیت دے اندر, توڑی کردار دے اندر. اج شہید دی وفات ہے, شہید دی شہادت دینے, شہید عارف حسین الحسینی انہاں دا جملہ ہے. او آدھے ہون دے ہیں کہ اے عزادارو تو سن لوگاں کو اپنی طرف چھک گنو, اپنی طرف کھینچ لو. لوگاں کو کیویں کھینچو, وہ آدھے ہون دے ہیں اپنے مجالس بپا کرو, جلوس بپا کرو. انہاں جلوساں دے اندر ایسے ایسے کردار دکھاؤ کہ لوگ تو دے کردار کو دیکھ کے آکھن ای ہے تا اصل مومن ہے نا.
یہ تا اصل حسینی ہیں، یہ تا اصل دین دے محافظ ہیں۔ اس طرح دا کردار ادا کرو جنا، اس طرح دا کردار ادا کر کے بندہ جلوس اپنے گھر دے اندر لے آ کے بندہ مجلس دا اہتمام کر کے آخر ایک دن اس بندے نے دم اپنے اللہ کو ڈیونے وقت جنا قبر دے اندر او بندہ ویسی اس بندے دی سران دی حسین آ کے آکسن تیرا شکریہ تو میری بہن دے برکے کو روندہ رہی ہیں۔ میرے بھائی آگے میں انتظار نہ کرواں، بڑا پیارا حسین کو بہن دا برکا تو بڑے پیارے ہن حسین دی بہنی کو پتر۔ میں نوک بڑا پیارا حسین کو بہن دا برکا تو بڑے پیاری ہن حسین دی بہنی کو پتر۔ میں اگر ایک جملہ آکھاں چاہی تھی دا محرم دا جڑا دن چڑیا ساتھ دا صرف اتنا دسائے گئے کہ اے اشورہ دا دن ہاں، اس دن دے بارے ایک جملہ آکھاں چاہا اے او دن ہاں جن دن دے اندر مرنا سوکھا ہاں جیونا اوکھا ہاں۔ وہ جڑے مر ویندے ہیں جڑے جیندے رہنے ہیں او ایک بیادو دیکھ کیا دن کے کو رہوں اکبر کو رہوں یا عباس کو رہوں۔ اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ مارے گئے نس پتر، مارے گئے نس بھرا، مارے گئے نس مہمان، کلہ رہ گئے تپ دے صحرا دے اندر اچھے ٹبے دے ہوتے آیا بیٹھا ہا، اکبر دے قاتلال منہ کی تھی بیٹھا تے رو رو کے بیٹھا دا کوئی ہے جڑا میں اللہ راسی دی مدد کرے۔ حالت کیڑی ہے آبرو کٹے ہوئے ہیں، ہونٹ کٹے ہوئے ہیں، سینے تے اکبر دا خون ہا، جوانہ دیا لاشنا چاہ چاہ کے تھکا ہویا حسین، تیران دے زخمن، نیزیاں دے زخمن، آدھا بیٹھا کوئی ہے جڑا میری بہنی دے برکے بچاوے۔ آج شب عاشورہ تو لے کے ہر ماں اپنے پتر کو تیار کریں دی ہے، خوش ہوں دی ہے کہ میرا پتر کل قربان ہو سی۔ دن عاشورہ دا چڑھیا، اکبر دی ماں نے اکبر ٹوریا، رباب دے دی رہی، قاسم دی ماں نے قاسم ٹوریا، رباب دے دی رہی، آلیہ نے اونو محمد کو ٹوریا، رباب دے دی رہی۔ اون ویلے رباب دے دل دی حسرت پوری ہوئی، جائیں ویلے ایڈو حسین آکھے کوئی ہے جڑا میری بھینی دے برکے بچاوے۔ رباب دے نکے فوجی نے اپنے آپ کو پنگوڑے تو باہر کرنا۔ اس انداز چ اصغر تڑپیے جو بیبیاں دے رومن دے آوازاں بلند ہوئیں، اتنا وین بلند ہوئیں جو کربلا دے غریب کو خیمے دے دروازے تھے آمنا پائے گئے، حقل مار کے آدھن اما فضا میں کو ڈسا اجا میں جیندہ میری آلیہ کیوں ودی رون دی ہے؟ اما فضا میں جینا میری اندھیاں کیوں ودیاں رونی ہیں؟ بی بی آدھی حسین آدھیک 6 مہینے دا تیڑا لالے حالت بدلی ہوئی ہے۔ ماں چیندیے چپ نہیں کریں دا، بھیڑا چیندیے چپ نہیں کریں دا، پھوپیاں چیندیے چپ نہیں کریں دا، کربلا دا غریب ہے آکے آدھے اصغر دی ماں، اصغر کو پیاس ڈھیر لگی ہے، چاہ دے میں کو پانی پلانا۔ ماں دی گودچ اصغر چپ نہ کیتا، پھوپیاں دی گودچ اصغر چپ نہ کیتا، بھیڑا دی گودچ اصغر چپ نہ کیتا۔ او نکیاں اولادیں آلو جائیں میں لے آئے نا آگوش امامت جے جدا تڑپ دا پیا ہاں چپ کر گئے۔ شبیر پتر دا منہ چمیے تے رباب دو دیکھ کے آدھن ہون پتر کو چھیکڑی واری سلام کر گئے۔ حسین اصغر کو چاہ کے ٹوریا میدان دے اندر آیا، اتھائیں لکھ دیں کہ حالت تلزو چاہا علی اصغر، حالت تلزو مچھلی دی اس حالت کو آدن جائیں والے مچھلی پانی تو باہر اندھی نا پہلے کہیں والے سجا پاسا مریں دیئے، کہیں والے کھبا پاسا مریں دیئے، جائیں والے اے طاقتی مکمنی سی وقت تڑپنا شروع کریں دیئے، جائیں والے اے طاقتی مکمنی تریجی حالت مچھلی دی اے ہوں دیئے، کہیں والے منہ کھلیں دیئے، کہیں والے منہ بند کریں دیئے۔ اصغر دی بھی یہ حالت ہے، 7 کو پانی بند ہویا، 8 کو کہیں والے سجا بازا بدلیں دا، کہیں والے کھبا بدلیں دا، 9 کو تڑپ دا، جائیں والے آئیے نہ ڈامی دی صبح روایتا دی اصغر کہیں والے منہ کھلیں دا، کہیں والے بند کریں۔ علامہ موہب حسین فرمینے ہونے نے او آدھے ہیں او آزادارو، اصغر دی چوتھی حالت بھی ہے، جائیں والے پیو دے ہتھاں تے آیا نا چوتھی حالت ہے، منہ کھولے ہاتھ بند نہیں ہوندا، بند ہوئے ہاتھ کھل دانا۔ اجرکم من اللہ۔
کھڑے اکبر دے قاتلان دے سامنے میں آدھا ہوں شالا کہیں شریف کو کہیں بدماش تو منگنا نہ پھوے شریف ہوئے بطول دا پتر حسین بدماش ہوئے عباس دے قاتل کھڑے قاتلان دے سامنے ان کو آدھا کھڑے یا قوم قد قتل تم اصحابی و اولادی او لوگو میرے مہمان ماری نے میرے جوان ماری نے ایک کو اصغر بچ گئے ایک گھوٹ پانی دریو تو آدھے دریا تھا نہیں مک دے جائیں ویلے حسین پانی منگے حرملہ ڈٹھے فوج دی ہے عمر ابن سعد ڈٹھے فوج دی بدل دی حالت ہوں جاتے ہیں جتا حرملہ بیٹھا کیا دے حرملہ اکتا کلام الحسین منگتا جو پہ حسین پلا پانی اے ظالم اے او تیر چیس جڑا جنگیں ہوانا کو مریندہ ہا تیر چاہتے سی چھک دیتی سی تیر ڈھائے گئے بات چھک دیتی سی بات تیر ڈھائے گئے ایڈے کیا دے ظالمہ ایڈا وڈا تیر اندازیں ایک چھوٹے جائیں بار کو نہیں مار سکدا ایڈے کیا دے ظالمہ بیٹھا ہوں یا میرے علی جاتے دیکھیں ہاں میں تیر چینداں چھک دینداں اللہ جانے کالے خیمے چمائس یا بھینس جیڑی سارت قرآن رکھیا دی ظالمان جھال جھال مار اپنا تیری دیکھ میرا صغیری دیکھ جھال جھال مار میں رج کے چایا نہیں بھیڑا رج کے کھڑایا نہیں اس علاقے دے شریفوں عزداروں ماتمیوں دعا منگی کرو شالک احمد جھولیاں لبال نہ مرے جے ملے کئی ماد جھولیاں لبال مر پوندے کئی مہینے تک کئی سالاں تک ماں بستر تے نہیں سمدھی جتھا پوتر کو سمیں دی آئی جے نیندر یا ونجے سی وقت کہیں ویلے اٹھی باندھیے ادھیاں اکھاں کھلیاں ہوندیاں ادھاں باندھ ہوندیاں کہیں ویلے سجے ہاتھ مرین دیئے کہیں ویلے کھبے ہاتھ مرین دیئے خاص کر ہوں ویلے رون دیئے جائیں ویلے سرگی دا ٹائم ہوندائے آدھیے آویلال تیرے دودھ پیوان دا ٹائم ہو گئے وہ شریف ہوگی ظالم اصغر کو تیر مارا ہے پیو دے دے دیں پتر کٹھائے میں آدھا ہوں نا اکبر دی موت زیادہ سخت موت ہے اصغر دی اکبر لتھا حسین لتھے ہوئے اکبر تے آیا اصغر دے قاتل کو آندہ بھی ڈٹھے سی گوڑی لیندی بھی ڈٹھے سی تیر کو چھک دیندی بھی ڈٹھے سی تیر لگدہ بھی ڈٹھے سی اصغر کو چاہ کیا دا اصغر نراز نہ ہوئے میرے پتر مارے گئے پیو پتر کو چاہی کھڑے چاہ کہ حسین ٹردہ آیا ہے خیمے دے دروازے تے آیا ہے ایمیں باندے اتے کٹا ہویا پتر چاہی ودے اتے عباد لڑ دیتی ودے کہیں ویلے خیمے دو ویندہ ہے کہیں ویلے ہٹ آندہ ہے وقت ویندہ ہے وقت ہٹ آندہ ہے ڈٹھئے حسین دیئے حالت رباب خیمے دے دروازے دے اتے آکیا دیئے زہرہ دلال لائیا میں اکبر دی ماں تو زیادہ صبر دکھے جائے ویلے کربلا دا غریب آیا ہے ترونا ہے رباب تو دیکھ کیا دے رباب تو کف بیگانی ہے زارا پتر کرو جھال جھال کے احسان کی تائی نیمیں باہر آئی کھڑی رہی دروازہ مل کے وہ شریف و حسین اصغر کچا کے ٹپے دے اتے آیا ہے تلوار دے نال کبر بیٹھا کھٹیندہ ہاں تلوار آدھیو سی زہرہ دلال میرے نال جنگا لڑی دیا پتران دیا کبران تا نہیں بڑی دیا کبر بنائیے سی کبر دے اندر 6 مہینے دلال سمائیے سی جے جڑا وڈا صابرہ حسین پیران تے مٹی پائیے دہداری ہے پنلیاں تے مٹی پائیے دہداری ہے سینے تے مٹی پائیے دہداری ہے جے جڑا وڈا صابرہ اوہلے کنڈ کر گئے جے ملے چہرے دیواری آئیے بے پاسے منہ کر کیا دے اصغرہ ریت گر
میں تیرا چہرہ نہ رہا اللہ